ثمر بھروانہ تے تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ پنجابی زبان نال پیار کرن آلیاں نوں گزارش ہے، یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل نوں سبسکرائب کرو تاکہ پاکستان دے ہر اچھے شاعر اور گلوکار دی آواز تہاڈے تک پہنچ سکے۔ اج میرے کول جیہڑیاں ہستیاں موجود ہن، ایہہ پنجاب دا عرق ہے۔ عزت مآب سید زادہ پیر فضل شاہ فیصل صاحب، قابل صد احترام جناب اورنگزیب جعفری صاحب۔ سب توں پہلے گزارش ہے علی عمران ثاقب ہوراں نوں، اوہ لائیو پروگرام وچ تشریف لیا کے اک قصیدے توں پروگرام دی ابتدا کرن۔ جی، علی عمران ثاقب۔ بسم اللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر ادا کر خدائے دو جہاں دا کہ میرے سر تے میرے بزرگاں دا سایہ قائم ہے۔ انہاں دے حکم نال میں جناب نوں اک قصیدہ پیش کریندا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ قصیدے توں پہلے اک چار سطراں جناب دے حوالے کریساں جی۔ بسم اللہ کرو جی، بسم اللہ۔ اصول یہ ہے کہ زینب اصول لگتی ہے۔ واہ واہ، اصول یہ ہے۔ اصول یہ ہے کہ زینب اصول لگتی ہے، علی کے گھر میں یہ بیٹی رسول لگتی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اصول یہ ہے کہ زینب اصول لگتی ہے۔ واہ۔ علی کے گھر میں یہ بیٹی رسول لگتی ہے۔ اصول یہ ہے کہ زینب اصول لگتی ہے۔ واہ۔ علی کے گھر میں یہ بیٹی رسول لگتی ہے۔ کئی بار بتول پاک نے کہا یہ بیٹی سے، بتول میں ہوں، مجھے تو بتول۔ واہ واہ واہ، واہ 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 واہ، کیا بات ہے، خوب، خوب، کیا بات، واہ۔ ہے پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ پیو دا سایہ دھی حیدر، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ واہ، واہ، واہ۔ پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ رب منوایا دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ چھوٹی جیہی طاقت نال نچنا ہے، علی بادشاہ دی دھی دے کارنامے۔ دھی حیدر دی، دھی حیدر دی۔ شام پہنچ کے دشمن دے گھر، شام پہنچ کے او دشمن دے گھر علم لوایا دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ دین بچایا جیندے سجدے، دین بچایا جیندے سجدے، اس نوں بچایا دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ زمانے دے لوک حسین حسین پئے کریندن، زمانے دے لوک حسین حسین کر رہے ہن، لبیک لبیک یا حسین دیاں صداواں۔ جی۔ سلام یا حسین دیاں صداواں، حسین حسین ہو رہیا، کریڈٹ کینوں جا رہیا؟ جی۔ شعر سننا ہے جی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ نام حسین دا ہر ہک دے اُتے، نام حسین دا ہر ہک دے اُتے بس لکھوایا، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ بدھے ہتھاں نال کفر نوں، بدھے ہتھاں نال کفر نوں مار مکایا، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی، پیو دا سایہ۔ بدھے ہتھاں نال کفر نوں، بدھے ہتھاں نال کفر نوں مار مکایا، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی، دھی حیدر دی۔ بے سایہ ہئی دین خدا دا، بے سایہ ہئی دین خدا دا، کیتا سایہ، دھی حیدر دی، پیو دا سایہ دھی حیدر دی۔ جیو بھائی، جیو، جیو، جیو۔ بہت سوہنا۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ آئیں جی، خان اسرار خان بلوچ صاحب تشریف لائیں، سٹیج پر آئیں۔ واہ، جیو۔ میں سیلا پچھے بیٹھ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ثمر بھروانہ چینل دے تمام ناظرین نوں میری طرفوں السلام علیکم۔ اگیتن شعر کہ ہاں امتی عربی ڈھولن دا، واہ واہ۔ جیہڑا نبیاں دا سردار ہے۔ بھائی زیب جعفری صاحب، کہ ہاں امتی عربی ڈھولن دا، جیہڑا نبیاں دا سردار اے، رہ سال 18 عرشاں تے سوہنے مدنی ماہی سرکار اے۔ اچھا۔ اور جیندی خاطر کل کائنات بنی، واہ واہ۔ گنہگاراں دا غمخوار اے۔ اسرار اس دوزخ نہیں سڑنا جیہڑا پنج تن دا حبدار۔ واہ واہ واہ، بہت اچھا، بہت اچھا۔ اسرار اس دوزخ نہیں سڑنا جیہڑا پنج تن دا حبدار اے۔ واہ۔ تے میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شعراں نال پیار اے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ ساڈے ادب دی شالا جگ اتے رہ وسدی ساندل بار اے۔ واہ۔ بہت اچھا۔ اور منگاں خیر ادیباں لوکاں دی۔ واہ واہ۔ ہر شہر میرا دلدار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا ناں مشہور اسرار۔ واہ، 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 واہ۔ چنگا استعمال کیتا ای ناں بھائی، شاباش۔ بھائی جان، ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا ناں مشہور اسرار اے۔ تے زیب جعفری صاحب، اے تیرے نال میں سانگا گھڑ بیٹھاں، سارے ملخ دا بھارا چا کے۔ اچھا۔ ارمان کہواں، اے تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ واہ واہ۔ تے راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ واہ۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ واہ، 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 واہ۔ اے بھائی ثمر، تینوں ویکھ کے میں ودا ساہ لیناں۔ شاباش۔ بیمار نوں بھل ونجیا اے نہیں۔ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا اے نہیں۔ واہ، واہ، واہ۔ اور جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا اے نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا اے نہیں۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا اے نہیں۔ تے فضل شاہ، اے مینوں ساری عمر ڈھونڈیندیاں گزری، لجپال ہک یار نہ لدھا۔ واہ۔ مطلب دے باجھوں جگ دے وچ سچا کوئی وی پیار نہ لدھا۔ واہ۔ جیہڑا دل دے حال ونڈائی رکھدا، او چن دلدار نہ لدھا۔ جیہڑا لوڑ دے ویلے کم آندا، بیلی او اسرار نہ لدھا۔ واہ، واہ، تاڑی۔ پروفیسر کمال الدین خاکی صاحب، اے گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ ہاں، گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ افسوس جو میری مت دی گل تیرے ذہن اچ باہندی کائی نہیں۔ اور تینوں ویکھ کے نال رقیباں دے جند میری ساہندی کائی نہیں۔ اسرار، خوشامد غیراں دی تیرے منہ تے ٹھاندی کائی نہیں۔ واہ، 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 واہ۔ اور پیر فضل شاہ، کدی آہنا کہ میں تیرا ہاں تے تیں دا رہساں، کر وعدے یار توں مکر گیوں۔ اچھا۔ تیرے نال نبھائیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ توں مکر گیوں۔ ثمر صاحب، اے دھکا مار کے بے پرواہیاں دا، شاباش، سٹ منہ دے بار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا، ہے کون اسرار توں مکر گیوں۔ واہ، واہ۔ واہ جی واہ۔ اور بندے کئی تاں رس کے لگدیاں نوں اکا کر بے حال چھڈیندن۔ اے سجناں دے دل اچ عذراں دا نت بھانبڑ بال چھڈیندن۔ واہ۔ اور ڈٹھے رنگ اسرار محبتاں وچ، کر بشر کمال چھڈیندن۔ ٹھگ لالچ دے کے سنگتاں دا پوری زندگی گال چھڈیندن۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ اور میرا اک شعر، زیب جعفری صاحب، جیہڑا تہانوں بہت ڈھیر پسند ہے، میں او تہاڈی خدمت وچ پیش کردا پیاں کہ ساری عمر، جی، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ واہ، واہ، واہ۔ بھائی جان، استاد ثمر صاحب، واہ، واہ۔ کہ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ واہ، واہ، واہ۔ ویکھنا ہے کہ میں آہندا کی ہے کہ میں جیندا ہاں۔ ہاں۔ میں جیندا ہاں۔ آخری غزل دا۔ سسی دا اک دوہڑا لکھیا، استاد ثمر صاحب دے گوش گزار کردا پیا۔ جی ہو۔ کہ میں خاصاں نال مخاطب ہاں، توجہ۔ واہ واہ۔ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ واہ جی۔ چانن، جی، جی، بسم اللہ۔ بندے کئی اسرار الزام دھریندن۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل۔ تے میرا پنل جیندے ہاں پھٹ تے۔ ہتھوں اپنے ہور جدائیاں دا پھاہ دے نہیں مینوں گھٹ تے۔ اے ونو ون دے میوے لئی بیٹھاں، تینوں یار کھویساں کٹ تے، تے استقبال اسرار کریساں، مل آن مدھانی جٹ۔ واہ جی واہ۔ اور بنی ہتھ ہک ساجھ دے میلے دی تے دھنگی ہتھ کئی سجن چھڈا گئے۔ تکا ٹیک ونجا کے سانگیاں وچ میرا جگ تے بھرم کھڑا گئے۔ اور مینوں نال تجربیاں ثابت ہویا ہے، بندے منصف سچ فرما گئے۔ لجپالی ڈھونڈیاں نہیں لبھدی، پویوں مک اسرار حیا۔ واہ جی واہ۔ اور آخری شعر، چند پیر شاہ دی نذر کہ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ واہ واہ۔ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ ڈھلی رت اچ کوئی نہ سائیں بنسی، نت کلیاں بہسیں یاد آساں۔ اور تنہائی دے سیک اچ کہیں ویلے بے حد چکراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڈنا، ارمان جے کھاسیں یاد آساں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ شکریہ۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ اچھا۔ واہ، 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 واہ۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا۔ واہ، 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 واہ۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا ہے۔ واہ، واہ، واہ۔ سائیں سدن، واہ، واہ۔ اے شعر کر کے دوبارہ ارشاد کر، دوبارہ جی۔ جی، دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ واہ، واہ۔ تے کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا۔ واہ، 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 واہ۔ درخواست پیش کرنا نور پور تھل توں آئے ہوئے میرے محترم جناب اورنگزیب جعفری صاحب، شاعر محمد و آل محمد جناب اورنگزیب جعفری صاحب۔ بھائی۔ نہایت شکر گزار جناب مہر عبید اللہ سگل صاحب، عرفان خان بلوچ صاحب، جناب نوید اللہ صاحب، محمد ریحان پٹھان صاحب آف سوات، محمد رحمان پٹھان صاحب آف سوات، عبید اللہ سگل صاحب، مہر مشتاق بھروانہ صاحب، بہاول شیر وٹو صاحب، تلو ٹی وی والے بھائی ڈاکٹر واجد صاحب، خورشید احمد تحسین صاحب، چناب رنگ 164 والے چوہدری امجد یعقوب صاحب جی، عرفان خان بلوچ صاحب، محمد اقبال جوئیہ صاحب، اویس ٹیک صاحب، بہت شکریہ جناب۔ ناظرین، تہاڈا شکر گزار ہاں، تساں ساڈے نال لائیو چل رہے ہو جی۔ اورنگزیب جعفری صاحب آف نور پور تھل۔ بسم اللہ جناب۔ ایہہ ناظرین اور سامعین دوویں، اس دا ثبوت ہے کہ اتنیاں سردیاں چ ایڈے سفر کر کے ایہہ ثمر بھروانے دی محبت ہے جیہڑی سانوں چھک کے لایا۔ مہربانی سر، بہت شکریہ۔ اس دا وڈا ثبوت تے ایہو آ نا جی۔ ایہہ سردی دے وچ تاں میرے خیال گھروں کوئی نہیں نکلدا۔ بالکل۔ تے انہاں دی محبت ہے۔ تہاڈی شفقت ہے۔ ایہہ بہت بڑی بات ہے۔ میں ابتدا کرساں جی۔ معراج توں۔ جی، بسم اللہ۔ اج میں تہانوں کوئی وکھرے لفظ خدمت دساونا چاہنا کہ معراج کس طرح ہوئی۔ واہ واہ۔ جبریل توں پچھیا، جبریل آہدا میں سدرۃ المنتہیٰ تے رک گیا۔ جی۔ میں آکھیا ہور کس توں گواہ لواں؟ نعلین مبارک تے پئی، نعلین نوں چا کے چم کے میں آکھیا جی تساں سناؤ، تساں نال آئے۔ واہ واہ، واہ واہ۔ تساں جو ہے توڑ دے نال۔ واہ واہ۔ نعلین مبارک جیہڑی میں گل دسی ہے۔ واہ واہ۔ میں تہانوں اک نظم دی شکل وچ سناونا چاہنا۔ بسم اللہ، بسم اللہ۔ لفظاں تے غور، شعراء بیٹھے اور نفیس لوک ہوندے نے۔ نالے میں اک گل دسیساں بھئی ایہہ شاعر عام شے نہیں ہوندے۔ جی، جی۔ ایہہ شاعر اک معاشرے دی اکھ ہوندے نے اور اک وکھری جیہی مخلوق ہوندی ہے۔ واہ واہ۔ انہاں دی کائی لغزش یا کائی گل ہووے تے مائنڈ نہ کیتا کرو۔ جی۔ ایہہ وکھری جیہی ہوندے۔ سننا جناب، نعلین مبارک۔ کی آکھیا؟ جی، بسم اللہ قبلہ۔ سدرۃ المنتہیٰ دا سفر معتبر تھی گیا مستخر، مختصر اس قدر نور ہا جلوہ گر۔ واہ واہ۔ داد پچھاں گھٹ، لفظاں تے غور کرنا۔ سدرۃ المنتہیٰ دا سفر معتبر تھی گیا مستخر، مختصر اس قدر نور ہا جلوہ گر۔ واہ واہ۔ ایڈا سحر العصر وقت ہائے سحر، کھل گئے جنتی در، پہنچے فوق البشر۔ واہ واہ۔ پہنچ گئے۔ پھر کھولے جبریل در تے وچھائے اپنے پر۔ واہ۔ سوہنا براق تے تھی سوار آ گیا۔ کل کہکشاواں دی کل تھرتھراہٹ رکی، برج قائم تھئے تے قرار آ گیا۔ واہ جی واہ، قرار آ گیا، بے شک۔ میں پچھیا جی ٹھیک ہے، جناب سید پہنچ گئے، سدرۃ المنتہیٰ کراس کر گئے، سرور پہنچ گئے، قرار وی آ گیا، اگاں کی ہویا؟ نعلین فرمیندی اے، حسن دارین دا بن کے نعلین گئی، چھوڑ قدماں تلے سارے۔ حسن دارین دا بن کے نعلین گئی، چھوڑ قدماں تلے سارے ثقلین گئی۔ چم نبی دے قدم محفل اچ عین گئی۔ ڈیندی عرشاں تے فرشاں کوں سکھ چین گئی۔ واہ۔ فخر کیتا جتی میں کتھوں نہ گتھی۔ پیر سرور دے رہ کے نکھار آ گیا۔ میں اتھوں لنگھ گئی، ایہہ کمال ہے میڈا، جتھاں جبریل کوں پانی تار آ گیا۔ کیا بات ہے جی، کیا بات۔ واہ جی واہ۔ بڑی مہربانی۔ حسن دارین دا بن کے نعلین گئی، چھوڑ قدماں تلے سارے ثقلین گئی۔ واہ۔ چم نبی دے قدم محفل اچ عین گئی۔ ڈیندی عرشاں تے فرشاں کوں سکھ چین گئی۔ فخر کیتا جتی میں کتھوں نہ گتھی۔ پیر سرور دے رہ کے نکھار آ گیا۔ میں اتھوں لنگھ گئی، ایہہ کمال ہے میڈا، جتھاں جبریل کوں پانی تار۔ اچھا، میں آکھیا جی اگے ہویا؟ اتھے جبریل گیا رک، توں جو نال آویں۔ اس توں اگلا مقام کیا تھی؟ ایہہ نہایت توجہ کرسو، بڑا قیمتی جچا ہے۔ نعلین فرمیندی بھئی، چھم چھما چھم تھئی بارش انوار دی۔ شاباش۔ چھم چھما چھم تھئی بارش انوار دی، سک ڈوہاں ہستیاں کوں ہائی دیدار دی۔ اچھا، میں جو بے جان ہم بے زباں چپ رہیوں، بن کے پیراں دی زینت میں سرکار دی۔ واہ۔ توجہ کرنا ہے، میتھے انج تھئے کرم، بن گئی محترم۔ میتھے عرشاں تے فرشاں کوں پیار آ گیا۔ بعد معراج دے آ کے چمدن ملک، میتھے بختاں دا اج کل ڈوپہر۔ واہ جی، واہ۔ بعد معراج دے آ کے چمدن ملک، میتھے بختاں دا اج کل ڈوپہر۔ میں کہیا، اچھا، بڑی بات ہے جی تیری گل۔ اگلی گل دس بھئی اگاں کی ہویا؟ خصوصاً توجہ کرسو جیہڑے مومنین برادر بیٹھے ہو۔ کسے خوشبو تے ہر گل کلی دے سنے۔ واہ۔ نعلین دے لفظ سننے۔ کسے خوشبو تے ہر گل کلی دے سنے۔ راز مخفی جلی تے نبی دے سنے۔ شاباش۔ سارے اوصاف حق دے ولی دے سنے۔ رشتے تھیندے میں زہرا علی دے سنے۔ کسے خوشبو تے ہر گل کلی دے سنے۔ واہ۔ راز مخفی نبی تے جلی دے سنے۔ واہ واہ۔ سارے اوصاف حق دے ولی دے سنے۔ رشتے تھیندے میں زہرا علی دے سنے۔ واہ۔ کئی معلے تے نوری تجلے ڈٹھے۔ ذات واحد دا قرب و جوار آ گیا۔ میں سوچیندی پئی ہم، اے خدا ہوونا ہے، غور کیتم تاں حیدر کرار۔ واہ جی واہ، واہ۔ بہت اچھا۔ کسے خوشبو تے ہر گل کلی دے سنے۔ راز مخفی نبی تے جلی دے سنے۔ سنے۔ سارے اوصاف حق دے ولی دے سنے۔ واہ واہ۔ رشتے میں زہرا علی دے سنے۔ کئی معلے تے نوری تجلے ڈٹھے۔ ذات واحد دا قرب و جوار آ گیا۔ ہاں۔ میں سوچیندی پئی ہم، اے خدا ہوونا ہے، غور کیتم تاں حیدر کرار۔ معراج بہت وڈی لمبی ہے۔ واہ، واہ، واہ۔ اتھاں اسے تے گزارا کرائے۔ تے دنیا داری دیاں دو چار گلاں۔ دو چار ہو جاون جی۔ تے مصرعے ڈھیر۔ دوستاں دی نظر۔ ہاں، دوستاں واسطے میں دو چار۔ سر، چلو، کوئی ہور۔ عقیدت لفظ آوے سی۔ جی۔ فتوے لگ ویسن۔ میں لکھن والا، میں معراج پوری لکھی ہے، واپسی تے کنڈا ہلدے تائیں، پانی چلدے تائیں۔ ایہہ کہیں موقع تے سنیساں انشاءاللہ۔ بس آپ خالص ہوساں۔ دو چار دنیا داری۔ دنیا داری۔ چھوہراں واسطے۔ نہ، چھوہراں واسطے غور کرائے بھائی۔ ناظرین واسطے جی۔ تے سامعین واسطے، ناظرین اور سامعین دوویں سن گھنو۔ او رباعی سنا دیو۔ دل دے جذبات تے حسناں تھوں بختاں دی ٹھنڈ چن لئی نے۔ واہ، واہ، واہ۔ دل دے جذبات تے حسناں تھوں بختاں دی ٹھنڈ چن لئی نے۔ ہاں۔ دکھ ونڈ کے دتے نے مرضی دے، آپے سکھاں دی ونڈ چن لئی نے۔ واہ، واہ، واہ۔ اوئے میرے سر تے روہ پریشانیاں دے، آپے پیار دی پنڈ چن لئی نے۔ تے ننگی زیب دی کنڈ نوں گھولیاں کر کے کائی بھاری کنڈ چن لئی نے۔ واہ جی واہ۔ تے اس کنڈ توں گل آ گئی بھئی، ہوندی کنڈ بھاری، بندے سچ آہدن، ہووے لگدیاں دا ہتھ کنڈ تے۔ واہ، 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 واہ۔ ہوندی کنڈ بھاری، بندے سچ آہدن، ہووے لگدیاں دا ہتھ کنڈ تے۔ تے توں آ دل دا آئینہ۔ نی وسدی زیب ہر روز جھک۔ سماج دے، آخری گل۔ واہ۔ سماج رسم رواج دی قید اچ جنیا ای اٹھ پہر نہ۔ ہاں۔ سماج دے رسم رواج دی قید اچ جنیا ای اٹھ پہر نہ تکی۔ کوئی بشر ڈسائے چا ٹاٹ دی ٹاکی کدی مل مل نال وی لگی۔ لگی، واہ۔ تے افسوس نہ زیب غریب دی غربت، انصاف کتھوں منگ سکی۔ واہ، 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 واہ۔ آخری گل۔ واہ، واہ۔ اکھیاں دی جھیل اچ، ثمر صاحب، میں تہاڈی نذر کر کے اپنا ٹائم اینڈ پیا کرنا۔ بسم اللہ۔ اکھیاں دی جھیل اچ تسیاں۔ دین خاکی صاحب آپ خوشاب، انہاں نوں کہ او آ کے اظہار کرن۔ پروفیسر کمال الدین خاکی صاحب آپ۔ جو کرساں انشاءاللہ لطف آسی۔ میں خاکی ہاں، اسرار خان، سائے فخر مینوں کہ میں نور یار وی ہاں۔ میری یار حقیقت کوئی کیا جانے، میں پار وی ہاں اروار وی ہاں۔ قدر ہر ہاتھ جسے چھو لے وہ جام نہیں۔ مہربانی، مہربانی۔ ملتا ہے سکون دل کا فقط پیار میں خاکی۔ مکس کرساں انشاءاللہ لطف آسی۔ اچھا۔ ملتا ہے سکون دل کا فقط پیار میں خاکی۔ کیوں مہر صاحب، بستا ہے خدا خود صورت یار میں خاکی۔ ملتا ہے سکون دل کا فقط پیار میں خاکی، بستا ہے خدا خود صورت یار میں خاکی۔ اور محبوب کی آنکھوں میں جو رکھی ہے طراوت، بعد از خدا بزرگ ہے بس ذات مصطفیٰ کی۔ خالق نے کن سے پہلے طے کر دیا تھا خاکی۔ واہ واہ۔ بعد از خدا بزرگ ہے بس ذات مصطفیٰ کی۔ قطعہ پیش کرساں جناب کہ او صبر کہ خود کرب و بلا ناز کریندا ہے۔ واہ۔ او صبر کہ خود کرب و بلا ناز کریندا ہے، عصمت دی ردا پاک حیا ناز کریندا ہے۔ واہ، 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 واہ۔ او صبر کہ خود کرب و بلا ناز کریندا ہے، عصمت دی ردا پاک حیا ناز کریندا ہے۔ اور شاہ جی، سجدے تے نبی ارض تے کردے رہے خاکی۔ واہ، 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 واہ۔ سجدے تے نبی ارض تے کردے رہے خاکی۔ توجہ۔ جی، جی۔ شبیر تیرے سجدے تے خدا خدا ناز کرے۔ واہ، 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 بہت اچھا۔ سجدے تے نبی ارض تے کردے رہے خاکی۔ بہت اچھا۔ شبیر تیرے سجدے تے خدا ناز کریندا ہے۔ مہربانی۔ دوہڑا پیش کردا پیاں۔ ہر جنس مثل پایاب ڈسے، بس واحد احد اکلھا اللہ ہی اللہ۔ توحید، خالص توحید۔ ہر جنس مثل پایاب ڈسے، بس واحد احد اکلھا اللہ ہی اللہ۔ واہ واہ۔ زیب صاحب، من غشا دی پٹڑی چڑھیوں، پوسیں اوجھڑ واللہ۔ سائل کوں ہے قل ہو اللہ، اللہ ہی اللہ۔ مرہون رخ رعنا دی۔ واہ، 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 واہ۔ مرہون رخ رعنا دی، جیندی آمد تے کلہم کیفیت ہو گئی تبدیل فضا دی۔ کائنات وی نعم البدل نہیں، جیندی ہک مخصوص ادا دی۔ کتھے خرد نوں خاص رس ساقی ہے مخمور نگاہ دی۔ واہ جی واہ۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ اگلا ہے جناب من کہ صندلی مخمل ملبوس بدن۔ صندلی مخمل ملبوس بدن، ترکش نیناں دے تیر غضب۔ واہ۔ صندلی مخمل ملبوس بدن، ترکش نیناں دے تیر غضب، اتوں پیچ پیچیدہ خم در خم، بشیر گیسو زنجیر غضب۔ اتوں پیچ پیچیدہ خم در خم، بشیر گیسو زنجیر غضب۔ جنگجو جرنیل مسلح پل پل، بے تاب ابرو شمشیر غضب۔ بس نور مجسم مائدہ خاکی ہے، حسن دی انت اخیر غضب۔ مہربانی، بہت مہربانی۔ دو ترے بند میں تہانوں سنا رہیا جی ماحول دے کہ سک کائی نس کدی کدی لوڑ توں خاکی، ایہہ نکیاں واسطے۔ سک کائی نس کدی کدی لوڑ توں خاکی، میرا تکن ماحول آ ویندا ہے۔ سک کائی نس کدی کدی لوڑ توں خاکی، میرا تکن ماحول آ ویندا ہے۔ میرے جذبیاں دی پیمائش لئی، میرے بھنن او بھول آ ویندا ہے۔ سب رنجکیاں ہوندا کہ سب بھل بھل ویندا، جداں نظری ڈھول آ ویندا ہے۔ تے اسرار خان جی جی توں وکھ کجھ آکھ نہ سکدا، دلبر کول آ ویندا ہے۔ بسم اللہ، بسم اللہ جی۔ ہور سنا رہیا ہاں کہ ونڈاں لوگ، مینوں اس چیز توں بڑی نفرت ہے۔ میرا سبق جیہڑا ہے سارا، میرے کلام دا تقریباً نصف سارا عشق اور پیار دے گرد گھومدا ہے۔ جی۔ کیوں کائنات دا محور عشق ہے، اگر پیار نوں کڈھ چھڈو تے میرے خیال پچھے بچدی کوئی نہیں۔ ہاں۔ کیہڑیاں ہوندیاں، اسرار خان، پیار دے وچ محبوب جو سر دا تاج ہوندا ہے، جیندا قبضہ ہوندا ہے انگ انگ تے، جیندا ہر ساہ تے راج ہوندا ہے۔ جیندا قبضہ تے راج ہوندا ہے۔ جیندا قبضہ ہوندا ہے انگ انگ تے، جیندا ہر ہر ساہ تے راج ہوندا ہے۔ تے دستور عشق دا سی نہ کرنی۔ بسم اللہ۔ میں نوکر جی، ونڈاں کیہڑیاں ہون، محبوب جو سر دا تاج ہوندا ہے، جیندا قبضہ ہوندا ہے انگ انگ تے، جیندا ہر ہر ساہ تے راج ہوندا ہے۔ دستور عشق دا سی نہ کرنی، توڑے تن اودر دا کھاج ہوندا ہے۔ سیخ ٹنگیا رہے خاکی، ایہو الفت دا معراج۔ مہربانی جناب۔ تے ہک ہور انہاں نے کہندے کہ لوکو وکھرا جے تینوں پیار کیتا ہے، لوکو وکھری یار سزا دے۔ ہاں جی، ماحول دا بندے۔ بسم اللہ۔ مہر صاحب، لوکو وکھرا جے تینوں پیار کیتا ہے، لوکو وکھری یار سزا دے، ساڈا جرم کبیرہ جے سمجھیں، سانوں سو سو وار سزا دے۔ ساڈا جرم کبیرہ جے سمجھیں، سانوں سو سو وار سزا دے، تے ساڈی چاہت وچ جے فرق آیا ہے۔ اسرار خان، ساڈی چاہت وچ جے فرق آیا ہے، نہ دے دیدار سزا دے۔ او تیرے پیار دے قابل نہ ہے خاکی، سانوں گولی مار سزا۔ بڑی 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 مہربانی، بہت شکریہ جناب۔ ہاں، لوکو وکھرا جے تینوں پیار کیتا ہے، لوکو وکھری یار سزا دے۔ واہ، واہ۔ ساڈا جرم کبیرہ جے سمجھیں، سانوں سو سو وار سزا دے۔ ساڈی چاہت وچ جے فرق آیا ہے، نہ دے دیدار سزا دے۔ تیرے پیار دے قابل نہ ہے خاکی، سانوں گولی مار سزا دے۔ بڑی مہربانی جناب دی، بہت شکریہ۔ تے ہک ہور بات ہے، نہیں، ختم، شعور ہو گیا۔ بڑی مہربانی جناب دی، بہت شکریہ۔ تے ہن جناب میرا خیال ہے بھئی میں جناب انہاں دی آخری آئٹم سنا کے تے میں، ہاں، چلو دو شعر نظم دے۔ کندھاں چودھاروں نفرت دیاں اسریاں، کیویں تھیسن گزارے سچیندے ودے۔ کندھاں چودھاروں نفرت دیاں اسریاں۔ جی مہر صاحب، کندھاں چودھاروں نفرت دیاں اسریاں، کیویں تھیسن گزارے سچیندے ودوں۔ ہن تاں اتنی زمین رب دی تنگ تھی گئی، گوڈے ہاں نال لا کے تے جیندے ودوں۔ مہربانی۔ اج کسے تے رہیا کوئی اعتبار نہیں۔ سرار صاحب، اج کسے تے رہیا کوئی اعتبار نہیں۔ تاں سہی پر کوئی یار، تاں سہی پر کوئی یار نہیں۔ بھل کے اکھیاں کتھائیں وی کریں چار نہیں۔ اپنا سب کچھ لٹا متی ڈیندے ودوں، کندھاں چودھاروں نفرت دیاں اسریاں، کیویں تھیسن گزارے سچیندے ودوں۔ ایں کیتا کوچ جگ توں چا اخلاص ہے۔ کندھاں چودھاروں نفرت دیاں۔ مہربانی جناب۔ نال دلبر دے ممکن مردے مردے سجن کوں دعا کر مروں۔ بوٹا نفرت دا پٹ پٹ سٹیندے۔ میں ایمان توں کھچوں کون چا گئے میرے خان کوں۔ کھچوں آ کون چا گئے میرے خان کوں۔ کھوج شتراں دے اج تائیں بھلیندے ودوں۔ بسم اللہ۔ خان صاحب، تہاڈے بسم اللہ۔ مہر جی، کون پورا کرے میرے نقصان کوں، شالا تھیوے نہ کجھ میرے مہمان کوں۔ کیچوں آ کون چا گئے میرے خان کوں، کھوج شتراں دے اج تائیں بھلیندے ودوں۔ بہت اچھا۔ کندھاں چودھاروں نفرت دیاں۔ پیار جوگے تاں، توجہ، قابل غور شعر شاہ جی، پیار جوگے تاں برباد گھر تھی گئے، روہی سنج تھی گئی، بیلا بر تھی گئے، توڑے ساڈا جو حشر نشر تھی گئے، لجاں وت وی سنگت دیاں پلیندے۔ واہ، واہ، واہ۔ مہربانی، بسم اللہ جی۔ پیار جوگے تاں برباد گھر تھی گئے، روہی سنج تھی گئی، بیلا بر تھی گئے، توڑے ساڈا جو حشر نشر تھی گئے، لجاں وت وی سنگت دیاں پلیندے ودوں۔ تے اگلا شعر جناب کہ سڈ سنے نہ سجن اپنا، سجن بلاؤ تے نہ سنے، سڈ سنے نہ سجن اپنا تھیون کیہا، کھوٹ رکھ کے اندر وچ منیون، زمین رب دی تنگ تھی تے جیندے۔ بہت اچھا۔ السلام۔ مہربانی صاحب۔ نہایت شکر گزار جی محمد خالد گاواں صاحب آف 103، امجد علی صاحب، عبید اللہ سگل صاحب، کاشف علی صاحب، قمر شاہ زیب صاحب، محمد مشتاق بھروانہ صاحب، ابراہیم لیلا صاحب، جناب رنگ 164، چوہدری امجد یعقوب صاحب، اقبال جوئیہ صاحب، اویس ٹیک صاحب، عرفان خان بلوچ صاحب، خورشید احمد تحسین صاحب، تلو ٹی وی والے ڈاکٹر واجد صاحب، بہاول شیر وٹو صاحب، مہر مشتاق بھروانہ صاحب، محمد رحمان پٹھان آف سوات، نوید اللہ صاحب، عرفان خان بلوچ صاحب۔ ہن جناب، ایہہ ہن صاحب کتاب شاعر پروفیسر کمال الدین خاکی صاحب آف خوشاب۔ تے ہن چونکہ سید زادہ ہے، میں ایہہ تاں نہیں آکھنا چاہندا، بس سٹیج تے تشریف لے، بلکہ سٹیج ادھر تشریف لے جاوے، کیمرہ ادھر پھیر تے جاوے۔ ادھروں مڑ، ادھروں آ جاؤ۔ ادھروں آ جاؤ۔ جی مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ تاڑیاں۔ یہ تشریف لے کے آئے پیر سید فضل شاہ فیصل صاحب آف شیخن ہال سیٹل خوشاب۔ پیر سید فضل شاہ فیصل صاحب۔ مہربانی میرے محترم چھوٹے بھائی مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب۔ جی۔ تہاڈی اس کاوش نوں سب توں پہلے تے میں داد دیساں۔ بہت اچھی کاوش ہے ماں بولی دی، لوکاں نوں سد کے، متحد کر کے اور اچھے پیغام پہنچاونا۔ میں سب توں پہلے تہاڈی اس کاوش نوں سلام کردا۔ مہربانی۔ تالیاں، تالیاں۔ اور ممنون ہاں میں خان اسرار خان بلوچ صاحب دا، جنہاں دی محنت اور جنہاں دی محبت، جنہاں دا پیار سانوں لے کے آیا ہے۔ سب توں پہلے حسب روایت قطعہ۔ واہ واہ۔ کہ فیصل روندے رہسن دنیا تے دکھ بھرے۔ فیصل روندے رہسن دنیا تے دکھ بھرے۔ چشم عابد دے بعد اکھ وچ روانی نہ آ سکی۔ چشم عابد دے بعد اکھ وچ روانی نہ آ سکی۔ لکھاں شباب آئے تسلیم دل نہ کیتے۔ اکبر دے بعد جگ وچ جوانی نہ آ سکی۔ مہربانی، مہربانی۔ ہک میرا عزیز آہی تے اوہ نعرے مریندا آہی۔ اچھا۔ ہک آدمی تکلیف ہوندی آہی، اس ہک دن آکھیا بھئی اینوں میں فائر مرینا۔ میں اونوں کے آکھیا؟ میں اونوں آکھیا بھئی جے ڈر ہئی منہ جلسیوݨ دا، من مشورہ ہاڑ دی لو توں بچ۔ من مشورہ ہاڑ دی لو توں بچ۔ جے ڈر ہئی منہ جلسیوݨ دا، من مشورہ ہاڑ دی لو توں بچ۔ ہے قول داناواں لوگاں دا، گھلے سرد ہوا تاں پوہ توں بچ۔ فیصل، ہک نعرۂ حیدری نال ناپاک منافق مر ویسی۔ او انجے وانگ منافق مارے کر، میری مت ای 302 توں بچ۔ مہربانی، مہربانی۔ تے اللہ دی کل کائنات تے واہ واہ۔ سرداری حسین دی۔ بے شک۔ اللہ دی کل کائنات تے سرداری حسین دی۔ چنگی کیوں نہیں لگدی تینوں عزاداری حسین دی؟ واہ۔ او جس دا توں کلمہ پڑھدا ہے جنت تے جان لئی، اوہا تاں بندی آہی سواری حسین۔ سواری حسین۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اک غزل دے چند شعر، دعائیہ جیہی غزل۔ شاہ صاحب، مرحبا، مرحبا، بسم اللہ۔ میں نفرت نوں چا اگ لاواں۔ میں نفرت نوں چا اگ لاواں۔ جناب پروفیسر کمال الدین خاکی صاحب، اسرار خان بلوچ صاحب، مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب۔ جی ہاں۔ میں نفرت نوں چا اگ لاواں، ایہہ سچا پیار بچ جاوے۔ واہ واہ۔ میرا دامن صفا ہووے، میرا کردار بچ جاوے۔ مہربانی، مہربانی۔ میں نفرت نوں چا اگ لاواں، میرا گلا تھوڑا جیہا ساتھ نہیں دے رہیا۔ میں نفرت نوں چا اگ لاواں، ایہہ سچا پیار بچ جاوے۔ میرا دامن صفا ہووے، میرا کردار بچ جاوے۔ ایہہ سر صدقہ انا دا ہے۔ ایہہ سر صدقہ انا دا ہے۔ ایہہ سر ویندا تاں کوئی گل۔ واہ جی واہ۔ ایہہ سر صدقہ انا دا ہے۔ ایہہ سر ویندا تاں کوئی گل نہیں۔ میرے مولا، میں چاہندا ہاں میری دستار بچ جاوے۔ کیا بات ہے۔ بہت، بہت۔ دوبارہ۔ ایہہ سر صدقہ انا دا ہے۔ واہ۔ ایہہ سر ویندا تاں کوئی گل نہیں۔ میرے مولا، میں چاہندا ہاں میری دستار بچ جاوے۔ میرے قلی تے ڈھارے کل تباہ ہوندن تاں پئے ہوون۔ میری قلی تے ڈھارے کل تباہ ہوندن تاں پئے ہوون۔ اوہدے اچے محل بچن، اوہدا گھر بار بچ جاوے۔ واہ، واہ، واہ۔ اور کوئی میلی نہ اکھ ویکھے، اوہدی زندگی دی خیر ہووے۔ کوئی میلی نہ اکھ ویکھے، اوہدی زندگی دی خیر ہووے۔ میں رعیت ہاں، میں مر جاواں، میرا سردار مر جاوے۔ کیا دعا ہے۔ واہ، واہ، واہ۔ اور قابل توجہ شعر، میں اپنی گل بچاون لئی، جی، جی۔ ہے ونجنا آخری حد تائیں۔ اچھا۔ میں اپنی گل بچاون لئی، ہے ونجنا آخری حد تائیں۔ میں بھکھیاں رہ کے جی لیساں، میرا اعتبار بچ جاوے۔ بہت اچھا۔ میرا اعتبار بچ جاوے۔ کسے سنگدل مسل چھوڑن، او پھل ساڈی محبت دے۔ جی۔ انہاں پھلاں تے کلیاں دی شالا مہکار بچ جاوے۔ اور میرا مالک، خطا کار ہاں، جی۔ میرے عیباں تے دے پردہ۔ میرا مالک، خطا کار ہاں، میرے عیباں تے دے پردہ۔ میرا ہر قول بچ جاوے، میری گفتار بچ جاوے۔ ایہہ میرے من دی مرضی ہے۔ جی۔ میں قاتل کوں دعا دینا۔ واہ، واہ، واہ۔ ایہہ میرے من دی مرضی ہے، میں قاتل کوں دعا دینا، مینوں گردن دی پرواہ نہیں، اوہدی تلوار بچ جاوے۔ مہربانی، مہربانی۔ میرے من دی مرضی ہے، میں قاتل کوں دعا دینا۔ مینوں گردن دی پرواہ نہیں، اوہدی تلوار بچ جاوے۔ اور مقطع، او بد نظراں توں بچیا رہے۔ شاباش۔ خدایا خود حفاظت کر۔ واہ، واہ۔ نرا میرے تے احسان نہ کرنا، کیویں؟ او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ اے فیصل شاہ دعا منگدا، تیرا شاہکار بچ جاوے۔ او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ اے فیصل شاہ دعا منگدا، تیرا شاہکار بچ جاوے۔ واہ، واہ، واہ۔ اور دو دوہڑے جناب دی نذر۔ پک لگ گئے سیہ جیہاں لگدیاں دے۔ جناب اسرار خان بلوچ صاحب، زیب جعفری صاحب، بھائی ظفر عباس ثمر صاحب۔ بسم اللہ۔ پک لگ گئے سیہ جیہاں لگدیاں دے، تھئی جدن دی تنگ گزران اے۔ واہ، واہ، واہ۔ تے میرے لگدیاں ذہن اچ ختم چا سمجھے، میرے وسن دے موہڑے۔ تے ممنون ہاں تیرا، بندے ملے نے اس توں، میں کہیا شکریہ ادا کریں۔ واہ، واہ۔ ممنون ہاں تیرا، شکر سائیں اے، تیرا غربت بہوں احسان اے۔ تیری وجہ توں کھوٹیاں کھریاں دی گئی فیصل ہو۔ ممنون ہاں تیرا، شکر اے سائیں اے، تیرا غربت بہوں احسان اے، تیری وجہ توں کھوٹیاں کھریاں دی گئی فیصل ہو پہچان۔ سسی مل گئی تخیل دی دنیا دے وچ۔ بلوچ کاوڑی نہ جاون بھئی ساڈا ذکر نہیں اس کو۔ سسی مل گئی، نال لئی ودا نا، اینوں پٹھے راہ تے نہ پا چھوڑے واپسی تے۔ جی ہاں جی، ایسے واسطے میں تے مجبور ہاں۔ تخیل دی دنیا چ مل گئی، اس تے میں ترے سوال کیتے۔ جی، جی۔ بھئی توں تاں ملکہ ہیں، کہیں دے پچھے دھکے کھاندی ودی ہے۔ جی ہاں۔ توں تاں ملکہ ہے، ہٹ ونج متاں وس پویں۔ او کے آہدی ہے؟ پہلا سوال، کہیں دے پچھے دھکے کھاندی ودی؟ دوآ سوال، ہٹ ونج متاں وس پویں۔ تریا سوال، توں تاں ملکہ ہیں۔ او آہدی بھئی جیندے خاطر سارے سنگ چھوڑے، واہ۔ او بالکل طاق ولا ٹر گئے۔ جیندی خاطر سارے سنگ چھوڑے، او بالکل طاق ولا ٹر گئے۔ ان ہلیاں ونگریاں زلفاں وچ او ہجر دی خاک روا ٹر گئے۔ ہٹ ونج متاں وس پویں، آہدی نہیں۔ ہن شک نہیں مڑ او وقت نہ آون۔ میرے وسن دے ہڈکے لاہ ٹر گئے۔ جیندی وجہ توں ملکہ لقب ڈھیا، بڑی مدت ہوئی فیصل شاہ ٹر گئے۔ جیندی وجہ توں ملکہ لقب ڈھیا، بڑی مدت ہوئی فیصل شاہ ٹر گئے۔ دوہڑا ہے بھئی، بڑی مدت پئی ہوندی ہے شہر تہاڈے۔ ہک رات غریب نوں آئی ہا۔ بڑی مدت پئی ہوندی ہے شہر تہاڈے۔ ہک رات غریب نوں آئی ہا۔ تو اساں مہربانی جی، مہربانی۔ اور انج دل آہدا ہے نوکری تیری، نتاں دہوں تیتھوں تنگ آں میں۔ تیرے نال نہ، تیرے دل دی رب سائیں سن لئی اے، اس گل اچ ہن کوئی شک نہیں۔ ہیمو دل دی حسرت۔ توجہ۔ ہیمو نویں جئی گل۔ ہیمو دل دی حسرت مرن توں پہلے، او تینوں رج کے فیصل تک لئیں، جے پک ہووے ہے جھٹ ملک الموت نوں ڈک لئیں۔ مہربانی، مہربانی جی۔ ہیمو دل دی حسرت مرن توں پہلے، او تینوں رج کے فیصل تک لئیں، جے پک ہووے تو آونا ہے، جھٹ ملک الموت نوں ڈک لئیں۔ بہت مہربانی میرے محترم بھائی مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب، پروفیسر کمال الدین خاکی صاحب اور جتنے میرے بھائی حاضر و ناظر اس پروگرام وچ، اس چینل دے وچ شامل ہن۔ میں شکر گزار ہاں ساریاں دا، میں ممنون ہاں ساریاں بھائیاں دا کہ انہاں سانوں سنیا۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ اور میری دعا ہے، میں سید ہاں، میں دعا پیا کردا کہ اے میرے اللہ، جتنے بھائی اس محفل دے وچ بیٹھے نے، انہاں اپنے تحفظ تے امان وچ رکھ۔ میرے اللہ، جیہڑے بزرگ ساڈے اس دنیا توں ٹر گئے، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، انہاں نوں جنت الفردوس وچ جگہ دے۔ میرے اللہ، میرے بچے جتنے ہن، انہاں دے نیک نصیب بنا، انہاں نوں نیک تے لائق بنا۔ میرے اللہ، جتنے میرے بھائی، میرے چھوٹے عزیز اتھے بیٹھے ہون، جس جس مقصد واسطے جیہڑے بن گئے۔ اے مکھ تیڈا حسن دی کل کتاب دا خلاصہ۔ واہ، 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 واہ۔ خاکی صاحب، اے پروگرام یہ میں سمیٹ دیواں۔ نہیں، نہیں، تھوڑا نال سماعت فرماونا۔ حسین مکھڑے توں زلفیں کوں ہٹا، ڈیکھن تے دل بن گیا ہے۔ اے چن دی کل کتابیں دا خلاصہ ہے۔ اے پرت ورقہ میڈا بس ہک صفحہ، ڈیکھن تے دل بن گیا۔ واہ، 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 واہ۔ اے مکھ تیڈا حسن دی کل کتاباں دا خلاصہ ہے۔ پرت چوں تیڈی اکھیاں دے نقطے چوں، تیڈے شیشے دے بت وچوں، تیڈی اکھیاں دے نقطے چوں میں اج اپنی پگڑی دا طرہ، ڈیکھن تے دل۔ تیڈے شیشے دے بت وچوں، تیڈی اکھیاں نقطے چوں میڈا اج اپنی پگڑی دا، ڈیکھن تے دل بن گیا ہے۔ اور آوارہ گرد ہاں دنیا تے اونج اکھیں تے سائے ڈٹھیاں۔ اج ہک وکھری جئی اکھ ویکھنی ہے خاکی صاحب۔ آوارہ گرد ہاں دنیا تے اونج اکھیں تے سائے ڈٹھیاں۔ بابا جی، آوارہ گرد ہاں دنیا تے اونج اکھیں تے سائے ڈٹھیاں۔ اج اکھ چوں خوبصورتی نہیں، حیا ڈیکھن تے دل۔ آوارہ گرد ہاں دنیا تے اونج اکھیں تے سائے ڈٹھیاں۔ اج اکھ چوں خوبصورتی نہیں، حیا ڈیکھن تے دل بن گیا ہے۔ نہ میں کوئی شرابی، نہ میرا بھٹھیاں دا ٹھیکہ ہے۔ نہ میں کوئی شرابی، نہ میرا بھٹھیاں دا ٹھیکہ ہے۔ وے انگوریں دی شراب وچوں نشہ ڈیکھن تے دل بن گیا۔ نہ میں کوئی شرابی، نہ میرا بھٹھیاں دا ٹھیکہ ہے۔ انگوریں دی شراب وچوں نشہ ڈیکھن تے دل بن گیا۔ اور زیب جعفری صاحب، ہے چھیکڑ ہاڑ دی، ساوݨ تیاری وٹ کے بیٹھا۔ ہے چھیکڑ ہاڑ دی، ساوݨ تیاری وٹ کے بیٹھا ہے۔ ہے چھیکڑ ہاڑ دی، ساوݨ تیاری وٹ کے بیٹھا ہے، اسے پاروں ہلارا پیگھدا ڈیکھاں۔ واہ، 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 واہ۔ ہے چھیکڑ ہاڑ دی، ساوݨ تیاری بیٹھا ہے، اسے پاروں ہلارا پیگھدا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور وساوݨ والا جے چاہوے تاں مینہ کھریوں وسا سکدا۔ وساوݨ والا جے چاہوے تاں مینہ کھریوں وسا سکدا ہے۔ توجہ رکھنی ہے بھائی۔ وساوݨ والا جے چاہوے تاں مینہ کھریوں وسا سکدا ہے۔ میڈا بدلاں دی رم جھم چوں کھرا ڈیکھݨ۔ وساوݨ والا جے چاہوے تاں مینہ کھریوں وسا سکدا ہے۔ میڈا بدلاں دی رم جھم چوں کھرا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور جعفری صاحب، کیویں راہبر دیاں ہتھاں تے بیعت کر لویندی۔ کیویں راہبر دیاں ہتھاں تے بیعت کر لویندی ہے، کیویں کہیں دا ونجیندا ہے ہو گدا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ کیویں راہبر دیاں ہتھاں تے بیعت کر لویندی ہے، کیویں کہیں دا ونجیندا ہے ہو گدا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور سفر وچ رات آ جاوے تاں وسدے دیس دے وارث۔ سفر وچ رات آ جاوے تاں وسدے دیس دے وارث، کیویں کردن مسافر تے بھلا۔ سفر وچ رات آ جاوے تاں وسدے دیس دے وارث، کیویں کردن مسافر تے بھلا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور پیر جی، اسے شعر واسطے ساری غزل پڑھ آندی، شعر توجہ رکھنی، شعر تے انشاءاللہ چس آوسی۔ آہندا ہے، میں دل کوں اج عدالت دے کٹہرے چ پیش کیتا۔ میں دل کوں اج عدالت دے کٹہرے چ پیش کیتا ہے، کیویں ملدی ہے مجرم کوں سزا۔ بسم اللہ جی، میں دل کوں اج عدالت دے کٹہرے چ پیش کیتا ہے، کیویں ملدی ہے مجرم کوں سزا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور اسرار خان، پتہ نہیں لوگ زندگی دے کیویں بھائیوال بݨ ونجن۔ پتہ نہیں لوگ زندگی دے کیویں بھائیوال بݨ ویندن۔ کیویں ساہواں دا جڑدا ہے سلسلہ ڈیکھݨ تے دل بݨ گیا۔ پتہ نہیں لوگ زندگی دے کیویں بھائیوال بݨ ویندن۔ کیویں ساہواں دا جڑدا ہے سلسلہ ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور مکا دے رات دی سیاہی، میں سورج ڈیکھݨا ہے چڑھدا۔ رات دی سیاہی مکدی کیویں، سورج چڑھدا کیویں؟ آہندا ہے، مکا دے رات دی سیاہی، میں سورج ڈیکھݨا ہے چڑھدا، اونویں زلفاں کوں دے جھٹکا ذرا ڈیکھݨ تے۔ وے مکا دے رات دی سیاہی، میں سورج ڈیکھݨا ہے چڑھدا۔ رات دی سیاہی مکݨی کیویں تے سورج چڑھنا کیویں؟ بابا جی آہندے، مکا دے رات دی سیاہی، میں سورج ڈیکھݨا ہے چڑھدا، اونویں زلفاں کوں دے جھٹکا ذرا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور نیام وچ نہ لکا خنجر، نہ دل تے ان چلا خنجر۔ نیام وچ نہ لکا خنجر، نہ دل تے ان چلا خنجر، طبیعت میڈی جڑ گئی ہے، ادا ڈیکھݨ تے دل بݨ گیا۔ نیام وچ نہ لکا خنجر، نہ دل تے ان چلا خنجر۔ طبیعت میڈی جڑ گئی ہے، ادا ڈیکھݨ تے دل بݨ گیا ہے۔ اور نہ تک تاکاں دے چیراں چوں لیا خیرات بک بھر کے۔ نہ تک تاکاں دے چیراں چوں لیا خیرات بک بھر کے۔ نہ تک تاکاں دے چیراں چوں لیا خیرات بک بھر کے، تیڈے دروازے دا کھلا درا ڈیکھݨ تے دل۔ اور بھائی جان توجہ رکھنی، آہندا ہے، نمازاں پنج قضا تھئین، چلو ٹھیک ہے، قضا پڑھسوں۔ نمازاں پنج قضا تھئین، چلو ٹھیک ہے، قضا پڑھسوں، زیارت دی عبادت نہ ونجا ڈیکھݨ تے دل۔ بسم اللہ جی۔ زیارت دی۔ واہ، واہ، واہ۔ جی نمازاں پنج قضا تھئین، چلو ٹھیک ہے قضا پڑھسوں۔ واہ، واہ۔ نمازاں پنج قضا تھئین، چلو ٹھیک ہے قضا پڑھسوں۔ زیارت دی عبادت نہ ونجا، ڈیکھن تے دل بن گیا ہے۔ اور ثمر شہ رگ توں نیڑے ہے، خدا بندے دے وچ وسدا۔ واہ، واہ۔ مکی جی نظم۔ واہ، واہ۔ آہندا ثمر شہ رگ توں نیڑے ہے۔ شاہ جی، ثمر شہ رگ توں نیڑے ہے، خدا بندے دے وچ وسدا ہے۔ میں بندے دا پجاری نہیں، خدا ڈیکھن تے۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ بسم اللہ جی۔ ثمر شہ رگ توں نیڑے ہے، خدا بندے دے وچ وسدا ہے۔ میں بندے دا پجاری نہیں، خدا ڈیکھن تے دل۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ جی۔ اور آخر تے خان اسرار خان بلوچ صاحب دے حکم دی تعمیل کہ ساری عمر دی محنت سسی دی کر جھٹ دی نیند تباہ۔ واہ، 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 واہ۔ ساری عمر دی محنت سسی دی کر جھٹ دی نیند تباہ۔ ساقی صاحب، کر جھٹ دی نیند تباہ گئی۔ اوہدے ذہن اچ ہائی ہن وس پئیاں، کر خان تے غلط وساہ۔ واہ، واہ۔ اوہدے ذہن اچ ہائی ہن وس پئیاں، کر خان تے غلط وساہ گئی۔ تے او اپنے جیندیاں ثمر جفا دی ہک واری قبر نوں ڈھا گئی، جو ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ۔ ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ گئی۔ تے آہدی کی گئی، او جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ او میری سک کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑ آ، لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیک چڑھ آ۔ بہت شکریہ جی، آج کی بہت خوبصورت محفل۔ تے وقت ہمارا ختم ہوا جاتا ہے، کل رات تک اجازت دیجیے۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ غزل تے جیہڑے دو دوہڑے نا، واہ۔ ایہہ سیو کر لئے۔ واہ واہ۔ ثمر صاحب دے حوالے۔